بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر کاظم جعفری دی طرفوں ادبی ستارے دے سامعین نوں السلام علیکم تے جی آیاں نوں۔ اسیں تہاڈے اپنے چینل تے اج تہاڈے واسطے اک فرمائش تے لکھیا گیا اک بند لے کے آئے آں۔ امید کردے آں کہ تہانوں پسند آئے گا۔ اسیں تہانوں آکھیا سی کہ تسیں سانوں فرمائش کریا کرو، ایہہ چینل تہاڈا اپنا اے۔ تے اوہناں چوں اک فرمائش آئی جی سانوں کہ تسیں سانوں اپنا نمبر دسو، لیکن نمبر تسیں اپنا جیہڑا اے اوہ شاعری چ دسنا اے۔ تے نمبر تاں اوہناں کول پہلے وی ہے سی، بیسیکلی اوہناں نے سانوں آکھیا وی تسیں اپنا نمبر سانوں شاعری چ لکھ کے ذرا اک نواں رنگ وکھاؤ۔ اسیں اوہناں دی فرمائش تے اپنا میں نمبر اوہدے چ لکھیا، نمبر تسیں وی لبھو کہ میں کی لکھیا اے، تے اوہ وی سنن جنہاں سانوں فرمائش کیتی اے۔ تے چلدے آں جی اس بند دی طرف۔ میں آکھدا پیا کہ اگر میرے نال گل کرنی جے تے آؤ فیر 0314 لاؤ، ریڈی دل دی فائل کرو۔ واہ واہ۔ 0314 لاؤ، ریڈی دل دی فائل کرو۔ لکھدے جایو جے نال نال، تاکہ تہانوں بعد چ اینڈ تے پتہ لگنا کہ نمبر کی بنیا اے۔ کہ 0314 لاؤ، ریڈی دل دی فائل کرو، فیر 77 آپ ملا کے، فیر 77 آپ ملا کے خود نوں تھوڑا مائل کرو۔ واہ واہ۔ فیر 77 آپ ملا کے تھوڑا دل نوں مائل کرو، فیر ملانا جی 58۔ واہ۔ فیر ملانا جی 58، نالے دل نوں قائل کرو۔ او واہ واہ۔ 5، 7 تے 8 ملا کے ساڈا نمبر ڈائل کرو۔ واہ واہ واہ۔ 5، 7 تے 8 ملا کے ساڈا نمبر ڈائل کرو، تے سانوں جان توں ودھ کے سجنو، ساڈے تے اعتبار کرو۔ واہ۔ سانوں جان توں ودھ کے سجنو، ساڈے تے اعتبار کرو۔ ساڈے نال محبتاں پاؤ، پیار دا چن اظہار کرو۔ ساڈے نال محبتاں پاؤ، پیار دا چن اظہار کرو۔ تے اس طرح دیاں سانوں فرمائشاں بھیجیا کرو۔ اسیں تہاڈے واسطے دیکھیو کیسے کیسے رنگ لکھاں گے۔ تے امید کردے آں کہ ساڈا چینل جیہڑا اے تہانوں بہت جیہڑا انٹرٹین کر رہیا اے۔ تے اگر تسیں کوئی ساڈے چینل دے بارے چ رائے دینا چاہو تے تسیں سانوں کمنٹ دے وچ رائے دیا کرو۔ تے ساڈے چینل نوں سبسکرائب کرنا نہیں بھلنا۔ تے انشاءاللہ ملاں گے نویں ویڈیو دے وچ۔ تدوں تک اللہ حافظ، بہت شکریہ۔